فرمائش کرنے والے میرے محسن ملک عابد، ملک عرفان صاحب، ملک بلال صاحب، جناب ملک عدیل صاحب، او میری ہار تیری جت دے ڈھولے، میرا چن ہبدائی بن گئے، چلو توڑ دے ہونی اج کل گوہر جڑے تیری باہی بن گئے، ہکو ہے ارمان جو ٹکے دے آدمی، ساڈے کان بلائی بن گئے، جڑے آئے ہن چولہے چوگ چو او پویو گھر دے سائی بن گئے، آدھے نے لوگ سیاڑے سنگی چنگے نے پڑھا، آدھے نے لوگ سیاڑے سنگی چنگے نے منڈے نصیب سہی جیوے جوانی آبا ایک نہ ایک دیو ستنا ہے، کمزور نصیب جو ہسے تائیں منہ سرکار نو پائے گئے ہیں، تواڈے ڈھیر قریب جو بن گئے ہیں، ملک دے شوگر دی حالات عجیب جو ہسے تسی ارزو ہے سردار دے اسی درد غریب جو ہس، آدھے لوگ سیانے thank you.
आधे ने लोग सियारे संगी चंगे ने बोला वो संगी चंगे ने बोला वो संगी चंगे ने